ہیلو، سنجے گھر دے چھتیر، میں تے جعلی کھڑا، اتے آ گیا، چل اگاں کر۔ چھوٹے، آواز اچی نہیں پتر، اسی وی ایتھے وسنے آں، سمجھ لگی؟ ارے آویں نا اوئے۔ کی گل اے؟ میں تیرا نوکر لگیا؟ او توں ایدھر آ یار۔ اوئے بدتمیز آ، ایہہ اڈا میرا پکا اڈا لگا ہویا، تمیز نال گل کر، میں تینوں آہدا پیاں۔ ایویں کھلے چل، ویسے چل اگاں کر۔ اوئے چل۔ بدتمیز نہیں ہویا۔ آ گاہک آ گیا۔ ہاں جی بھا جی، آ جاؤ، بسم اللہ۔ بھائی جان۔ آ جاؤ۔ ایدھر نظر مار لو، ہر چیز فریش اے، دو نمبر مال چائی ودا اے۔ او چل۔ ایدھر چیک کر۔ ایہہ کی پرسوں دے لائے نیں؟ تمیز نال گل کر، میں تینوں آہدا پیاں، میرا پکا اڈا اے۔ کر کھلے نہ جھل تے ونجیں توں۔ چپ اے، پکا اڈا، توں پلستر کرایا اینوں؟ توں کہ مستری دا پتر ایں، تینوں پتہ لگ گیا۔ میں تیرے مارنی ایتھے۔ میں تیرے نال گل بھا جی، ایدھر آ، ایدھر آ، بھائی جان، ایہہ چیک کرو، اچھا خستہ لذیذ مال چیک کرو۔ بھائی جان، اینوں چھڈو، فضول بندہ، ارے آ، ارے آ لالے، ارے آ۔ ایدھر، او بھائی۔ ایہہ دیکھو، ہر بلا فریش اے، اک اپ تے اک VIP، نویں ڈیزائن۔ بھا جی، ایدھر دفع کرو اینوں، سارا کچرا مال لے کے آ گیا۔ ویکھ یار، نویں بھرا، نویں۔ او پرے دفع کر یار اینوں، بندہ ویکھ، اتوں اوندا منہ دھوتا ہویا ہے نہیں، او ایویں کی چیز چنگی دیندے۔ آ وے، ایدھر آ وے، اے دیکھ۔ میرا دھوتا ہے نا پکا مال، ایہو جیہا مال خریدو جیہڑا اج تک ٹٹے ہی نہ۔ اینوں تھلے سٹ، اینوں اتے سٹ، نہ سٹی نا، او نہ، دیکھ۔ بھائی جان۔ ٹٹیا اے؟ بھائی جان، ایہہ صرف بکواس کریندا پیا بندہ۔ دو نمبر مال چائی ودا اے۔ چیک کر، نظر مار میرا بھرا، ہر چیز فریش، اک نمبر چیز چمکیلا لے تے آندا اے۔ مینوں انہاں وستیاں چ آندے آندے نا 15 سال ہو گئے۔ او بھائی، ایدھر نظر مار، ایدھر۔ اے چیک کرو، چیک کرو، چیک کرو۔ لالے، اونوں چھوڑ، دو نمبر مال اے۔ بھائی جان، ایدھر دیکھ، اک نمبر چیز اے۔ دو نمبر مال کہہ کے بےعزتی نہ کر بھا جی۔ ایدھر، اے چنگی طرح ویکھو، غور کرو، اے۔ ہاں، دیکھ لے، دیکھ لے، ہر چیز دو نمبر اے بھرا۔ گلاس ویکھو، تہاڈے سامنے اے ویکھو، اچھے، بالکل چنگا ستھرا مال ہوئے گا اپنے کول۔ بھائی جان۔ ٹھیک اے نا، بدبودار نہیں اے۔ بھائی جان، کچرے والا مال لئی ودا اے۔ لالے، کچرے والا مال لئی ودا اے۔ اک پر اڈے اک اے، آ اک سیٹ اے، ایدھر۔ اوئے چپ کر، سیٹ، ونگاں the set ہوندا اے، ماں کوں کھواویں وائیں۔ اوئے، گلاساں دا وی سیٹ ہوندا اے تے انہاں دا وی سیٹ ہوندا اے۔ پاپڑ اک نمبر اے نا۔ او دیکھ کھڑے اوئے۔ آ کی کیتیاں پاپڑیاں نہ رکھیاں۔ او کھاون ڈے اونوں تیرے پیو دے نیں۔ الرجی واسطے بچیاں نوں ایویں کہ کسے نوں ملیریا ہو جاندا، کسے نوں کچھ ہو جاندا۔ لئی ودا۔ آ ویکھ، آ ہندکو دال تینوں دیاں، اج تک توں نہیں کھادی ہونی، یاد کرے گا۔ بابا، بابا، سائیڈ تے نا۔ یاد کرن گے۔ ایڈے آویں نا لالے، چھوڑ اونوں، پرا پا لا۔ پاپڑ اک نمبر ہن۔ ایدھر اوئے۔ او بھائی گنجے۔ ایدھر نظر مار۔ آ ویکھ آ۔ آ گلاس توں اپنی بیگم نوں جدوں دکھائیں گا نا جگ۔ ہاں۔ آ ویکھ۔ آئے ہائے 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 ہائے۔ بھائی جان۔ تکدی رہواں میں تینوں مرضی اے دل دی۔ سجناں دی دید تے نصیباں نال ملدی۔ لالے اڈے دیکھ۔ آ بیگم تیری کہ او میں تیرے نک تے مارنا۔ سن مار۔ اوئے اوئے، کالے کلموں۔ اوئے چپ کر۔ کے پیا؟ اوئے کالے تے چٹے تتر۔ ہاں۔ عقل کرو۔ کے پیا؟ تساں اپنی روزی کرو۔ ہاں تے روزی کرو، گاہک میں تیرا تے اڈے چھکیندا اے۔ اوئے گاہک اے سہی۔ کیا ہے؟ عقل ہی نہیں۔ ہاں۔ اے تہاڈی تباہی کیتی ویندا اے، ساڈے علاقے دا پاگل اے۔ او بھائی جان، او گاہک اے پیا، کیویں گال کریندا پیا ایں؟ اے لعنت تیری زندگی تے، پھٹے منہ تیرے منہ۔ عقل ہی دے۔ ہاں۔ اوئے ساڈے اس علاقے دے وچ، ہاں، اتنے دوئے کم کردے نیں، ہاں، پورے پنڈ وچ۔ ہاں۔ اے ویلڑے، پہلے اے تے ویکھ خود کول پیسے ہی ہن۔ اوئے۔ گاہک تے ویکھ۔ پاپڑاں دے پیسے تے دے، پیسے ہن؟ یعنی کہ پاگل اے نہیں، پاگل اسی ہاں۔ ہاں۔